میرے تے تیرے نبی نے سر سجدے وچ رکھنا ہے تے 40 دنوں دے برابر رو رو کے سجدے وچ دعاواں منگیاں نے یا رب حبلی امتی امتی ایدیا پاک سنا دنیا نے یا اللہ میری امت رو معاف فرما دے یا اللہ میری امت رو معاف فرما دے میں یاد میں کیا بابا جی فلانا فلانا پیر کلانا فلانا مولانا مہدائے لمبے لمبے وظیفے دستائے تو سی جدوان دے ہو زیادہ توڑی جناب اعلیٰ تقریر یا حضور دی عزت پہرے تے ہو دیا وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد ورفعنا لك ذكرك وقال الله تعالى في مقام آخر لقد كان لكم في رسول الله أسوة حسنة صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درشي پڑھ لو بلکہ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة بس رسول اللہ ولیکن حشر تک رات حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا بس رسول اللہ کا حسن رہ جائے گا تاجدار ختم نبوت اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا کے بعد حضور رحمت مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات طیبہ کروڑا مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرنے کے بعد آج دی عظیم الشان تاجدار ختم نبوت کانفرنس چک نمبر 630 گاہ پہ جالب کا جڑا والا دے اندر منعقد ہے تحریک لبیک یا رسول اللہ پاکستان پی پی سعودے تمام ذمہ داران آج دی اس خوبصورت بابرکت محفل دے تمام منتظمین بالخصوص برادرم محافظ ختم نبوت و ناموس رسالت برادرم رائے محمد اکرام جاوید صاحب مجاہد ختم نبوت برادرم جناب رائے محمد اقبال صاحب اور میرے تو قبل خطاب فرمان والے میری تحریک دے ذمہ دار برادرم جناب مستفیض احمد صاحب اور تمام نبی رحمت صلی اللہ علیہ وسلم سے غلام جو اس خوبصورت نظم میں تشریف فرما رات 1 بجے تک یقینی طور پہ کوئی روٹی کے چاول واسطے نہیں بیٹھ سکتا رات کے اس پہر تک کوئی بیٹھ سکتا ہے تو رسول اللہ کی محبت کی وجہ سے بیٹھ سکتا مولوی کا منہ سونا نہیں ہے جنہوں تکڑ واسطے لوگ آئے ہیں اور جس کریم آقا دی گل کرن مولوی آیا ہے اس کریم آقا دا ذکر بڑا ہی سونا ہے میرے آقا خود بھی سونے آپ دی شان بھی سونی تو میرے آقا دا ذکر بھی سونا گل اتنی ہے اسی کلمہ پڑھے رسول اللہ دا اسی یہی چاہنے ہیں کہ اس کلمے دے نام تے رب نے سانوے سونا ملک عطا فرمایا
تے اللہ کریم اپنے فضل تے کرم نال اتنے سانو نظام بھی اس کلمے والے نبی دا عطا فرمائے تے اون دے کلمے والے نظام نو لیان واسطے اسی گلی گلی کوچا کوچا جا رہے ہیں، تواڈے کول بھی آئے ہیں، دو گلاں کران گے تواڈے نال بھی۔ میرے پیارے ہو، اسلام ہی باقی تمام نظاماں تو اعلیٰ کیوں ہے؟ اندے تے ہی دو چار گلاں کرنی ہیں تواڈے نال تاکہ تمہیں سمجھ آ جائے۔ اتنے کوئی ایک بندہ بھی ایسا نہیں جڑا کافر ہوئے، سارے مسلمان ہیں الحمدللہ، سارے ہی حضور دا کلمہ پڑھن والے خدا دے گھر وچ بیٹھے ہوئے۔ صرف گل یہ سمجھانی ہے کہ گھر بھی خدا دا ہوئے، کلمہ پڑھن والے اللہ ان دے حبیب دا کلمہ بھی پڑھتے ہون، لیکن نظام چلان دی واری آئے تے کلمے والا اس نظام نال نہ کھلوے، کلمہ پڑھن والا مسلمان اپنے اس آقا مولا دے دین نال نہ کھلوئے، اس کلمے والے جناب اعلی مصطفیٰ کریم دے دین دی گل کرن واسطے تیار نہ ہوئے۔ اے ایک تکلیف دے امر ہے، اور اندے تو توجہ باقی ساری چیزاں تو توجہ ہٹا کے اندے وال توجہ دلان واسطے تواڈے ال آئے ہیں۔ محبت رہو سبحان اللہ کو قرآن کریم۔ بندے تھوڑے نہیں ہو، بندے بہت سارے ہو، تسی اگر سوچا جائے کوئی ایمان اور محبت مصطفیٰ نال تے کلا بندہ بیٹھا ہوئے سما پاک دیندے، تسی تے اتنے حضور دے غلام بیٹھو۔ خالق کائنات نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، البتہ تحقیق تانے واسطے بہترین نمونہ رسول اللہ دی زندگی دے اللہ نے کون میرا نبی آیا ہے جو جناب عالم بانیاں تے تگڑیاں دے فرق مٹاون والا، جدو مکے تو ہجرت کر کے مدینہ پاک دے اندر جلوہ گروان رستے دے اندر بڑے بڑے لوگاں دے جناب عالم گھر بھی آئے، پختہ جناب عالم عمارتاں بھی آئی، لیکن میرے کریم نبی حضرت ابو ایوب دے دروازے دے اتے آ کے جناب اعلیٰ اپنی سواری روکی، بلکہ سواری خود روکی آکے تاکہ قیامت تک حضور دے غلامانوں پتہ لگ جائے کہ نیویں ہدا پر ہونا اے سادہ نبی، کوٹھے آتے چڑھے آخری زمانے میں رہ بھی غریباں میں جایا، بھاوے جناب اعلیٰ تیرے پنڈ دیاں گلیاں نہیں جناب اعلیٰ پختہ، تیرے پنڈ دیاں نالیاں تے سیوریج دے انتظام ٹھیک نہیں ہے، تیرے پنڈ چھوٹے وڈے پنج منزلہ جناب اعلیٰ پلازے نہیں بنے، لیکن رات 1 بجے ایک چمک دے چہریاں نال حضور دا ذکر سن کے سبحان اللہ تے لبیک دے نعرے تے تاجدار ختم نبوت دیاں گلاں اس چیز دی علامت رہے کہ کہتے ہیں کہ جناب جیب والے پاسوں اسی ماڑے ہو سکتے ہیں، عشق والے پاسوں ماڑے نہیں ہو سکتے ہیں، اس سینے عشق رسول مالا مال اس واسطے آیا کہ دنیا نو پتہ چلے کہ فرانس دے کتے خاکے بنا کے ساڑھے سینے وچوں ساڑھے نبی دا پیار نہیں کر سکتے، ہندوستان دے کتے حضور دی توہین کر کے ساڑھے سینے وچوں نبی دا پیار نہیں کر سکتے، اسی اپنے کھیڈن والے نکے نکے بال بھی مسیح چ لے کے آئے تاکہ پتہ چل جائے اسی اپنی نسلوں نو بھی سمجھا رہے ہو۔ میرے بچوں 4 منٹ دے اوتے بیٹھے والے پک پکارے کرن والے دیاں گلاں
سن کے اپنے آقا دی محبت سینے وچوں کٹ نہ دینا بلکہ ایک گل یاد رکھ لینا کہ سب سے اولا ہمارا نبی سب سے سب سے والا ہمارا نبی اولیاء سے رسول اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی اور رسولوں سے سوال اتنا ہے مارے آئے کیوں اے مسکین لوگ رات رسول اللہ واسطے بیٹھے کیوں نے وجہ صرف اتنی ہے انہوں پتا ہے قیامت دے دیارے جدو ماں نے چھڑ جانا آیا جدو پیو نے چھڑ جانا آئے جدو یارہ بیلیاں چھڑ جانا آیا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ جدو یار چھڑ جایا جدو ماں پتر نو چھڑ جائے یا تو باپ بیٹے نو چھڑ جائے یا تو رشتہ دار ایک دوجہ نو چھڑ جائے اس ویلے تیرے تھے میرے کریم نبی نے کہ تو 1.25 لاکھ نبیاں دروازے تو پھر کے آوانا لکھوں نو دیکھ رہے ہیں ہر نبی نے فرمانا اذهبوا الى غیری جاؤ کسے ہور دے دروازے تے کسے ہور دے دروازے تے او تو تیرے تے میرے نبی دامن شفاعت پھیلا کے فرما رہے ہوں گے انا لہا آ جاؤ میرے غلاموں میں تو اڈیاں سفارشاں کرنیاں نے تے ادو اس جناب آلہ غریب تے ماڑے میرے سمیت جناب آلہ ہر گناہگار واسطے میرے تے تیرے نبی نے سر سجدے وچ رکھنا ہے تے 40 دنوں دے برابر رو رو کے سجدے وچ دعاواں بن گیا یا رب حبلی امتی امتی ایدیا پاک سنا دنیا میں یا اللہ میری امت رو معاف فرما دے یا اللہ میری امت رو معاف فرما دے میں نو یاد میں کیا بابا جی فلانا فلانا پیر فلانا فلانا مولانا مہدائے لمبے لمبے وظیفے دستائے تو سی جدو آنزے ہو زیادہ توڑی جناب اعلیٰ تقریر یا حضور دی عزت پہنے تے ہوندی ہے حضور پر وفاداری تے ہوندی ہے ختم نبوت پہنے تے ہوندی ہے نظام مصطفیٰ دے نفاذ تے ہوندی ہے تو سی نہیں کہتے میں دیا پگڑیاں پایا کرو زور نلا دے کہ اتنے غاز دی پگڑی ضروری ہے زور نلا دے کہ جناب اعلیٰ اتنے وظیفے ضروری ہے وجہ کیا فرمان سانا ایک گل دس مولانا ایک گل دس مولانا کہ جناب اس دھرتی تے نظام مصطفیٰ آ جائے اس دوت کے کیڑی گل چاہی دیا باقی رہی گل وظیفیاں دیا حضور گل وفات وڈا وظیفہ کوئی نہیں ہو سکتا حضور دے پیار تو وڈا وظیفہ نہیں ہو سکتا ناموس مصطفیٰ نے پہرے تو وڈا وظیفہ نہیں ہو سکتا اگر حضور گل وفائے یعنی 10 بروز عشر جدو میرے نبی نے دامان شفاعت پھیلانا ہے تیرے 10 جناب اعلیٰ کیڑا جناب ایسا ہے جڑا کہ میرے فلانا میرا عمل حضور دی شفاعت رالو زیادہ بہتر ہے فلانا میرا عمل نبی دی شفاعت تو زیادہ بڑا ہے اس واسطے بابا فرماتا سی میں کہتا ہوں گناہگار دی معافی ہے غدار دی معافی کوئی گناہگار یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت زندہ باد
साडा बाबा फरमान लावे यार गुनाह ते तेरे साडे होने ने रोना रसूलुल्लाह नू पै जाना ओंदे अशरा मुबशरा भी बख्शे होए उन्होंने खुलाफाए राशिदीन भी बख्शे होए मेरे नबी दी अहले बैत भी बख्शी हुई है रोना किस वास्ते रोना ते तुहाडे मेरे वास्ते फिर दुआ तुहाडे मेरे वास्ते ही मंगिया जा रही है आला हज़रत फरमाने क्या मंजर होएगा जदों 40 दिन बराबर हजूर रोए रोवन गया जदों हजूर दी जुल्फों मुबारक खुल जानी आला हज़रत फरमाने अल्लाह रे क्या जहन्नम अब भी न सर्द होगा रो रो के मुस्तफा ने दरिया बहा इतनी जी गल है सुना इतनी जी गल है जिस नबी ने उत्थे कम आना है अज साडा कम बनता है कि नहीं कि असीं उहदे दीन दे कम आईए कुछ बोलो मैनू इस बंदे की समझ नहीं आई जिहड़ा कि मौलवी साहब असीं मसीह ते आए सा जलसे ते इत्थे सियासी गल्लां कर दित्तियां मुस्तफीद साहब ने इत्थे क्या जी लबैक वाले नूं लै आओ जनाब हजूर दे दीन की गल करते हैं निज़ाम मुस्तफा की गल करते हैं निज़ाम मुस्तफा लियाण वास्ते इन्हां दा साथ दिओ बंदा आखे मौलवी साहब असीं तो बुलाया सी जलसे ते असीं तो बुलाया सी महफिल ते असीं तो मजहबी गल सुनी सी तुसीं गल सियासी गल्लां शुरू कर दित्ती जिस नबी दा असां कलमा पढ़िया है उन्हें कल्लियां नमाज़ां नहीं पढ़ाइयां उस नबी रहमत ने मदीने में आप जो होते कि यहूदी ने झूठा केस कर दिता कहता जनाब ये जिहड़ी ज़िरा इन्हां कोल है इन्हां दी नहीं मेरी है और हुकूमत भी होवे अली ते काजी भी जनाब आला आप दा मातहत होवे ते आके केस कौन कर रहे हैं एक यहूदी माइनॉरिटी अकलियत लखा सलाम में मौला अली आप दे आप दी औलाद ते जेड़ी रहमत मौला अली तुसी गुजरे उन्हां रहमत ते सलाम मेरे मौला अली पेश होए जी अदालत विच ये नहीं फरमाया कि मैं तो मुसलमानों का खलीफा पाकिस्तान में कई गुना वड्डे मुल्कों का जनाब आला हाकिम तो मैं आके कोर्टा में पेश हुआ है मेरी इज्जत है हाय हाय क्या आपने की फरमाया आपने फरमाया सुनो साडी इज्जत हजूर दे दीन विच आए मौला अली पेश होए हुण एक पासे खड़ा यहूदी झूठा केस करके एक पासे मौला अली आके जनाब काजी दे सामने काजी कहना है जनाब तुहाडे ते मुकदमा है एक कहना है जेड़ी ज़िरा तुसी पाई है ज़िरा तुहाडी नहीं है दी है आपने फरमाया ज़िरा ते मेरी आपने फरमाया ज़िरा मेरी उन्हें कहा जी कोई प्रूफ मौला अली पाक ने फरमाया मेरा हसन गवाह मेरा हुसैन गवाह कुछ बोलो कहते तुसी दसो एक कानून काजी को पता सन मौला अली को पता नहीं हजूर दे पूरे सहाबा दी कैबिनेट मौला अली तो बड़ा काजी कोई नहीं कुछ बोलो मौला अली तो बड़ा आलिम कोई नहीं हजूर दे सहाबा विच इतना बड़ा आलिम मौला अली अल मुर्तजा शेर खुदा आपको भी पता सी इस मसले का लेकिन एक केस होया क्यों ताकि क़यामत तक मेरे ते तुहाडे जैसे छोटे इल्म वाले नूं कमजोरां नूं पता लग जाए दीन नबी दा पता आप आया आपने फरमाया हाँ जी आख्या जी जनाब आला तुहाडे ते केस ठीक है जनाब आला एक ए ज़िरा आपने फरमाया मेरी है पूछने लगा गवाह फरमा हसनैन करीमैन गवाह कहने लगा जी तुहानू पता है कि पुत्र दी गवाही प्यो दे हक विच कबूल नहीं होती आपने फरमाया मेरा कंबर गवाह मेरा नौकर गवाह आख्या जी तुसी भी सच्चे तुहाडा हसन भी सच्चा तुहाडे हुसैन भी सच्चे तुहाडे कंबर भी सच्चे लेकिन तुसी समझते हो कि नौकर की गवाही मालिक दे हक विच कबूल नहीं होती आपने फरमाया फिर कर दे फैसला उन्हें हजूर हुण मेरे ख्याल फिर एक अकलीत किधरे ये ना आखे कि हुकूमत सी तो इन्होंने इस वजह तो मेरी ज़िरा खो ली इवें दी कई ज़िरा तुहाडे कदमां तो कुर्बान दे दे मौला अली पाक ने जनाब ज़िरा तारी आपने उहदे हाथ रखी ते उस वक्त यहूदी कदमां च गिर गया
ختم پیا کہنا ہے جناب اعلیٰ میرا دل منیا کہ واقعی یہ دین حق کے میں آج عظمہ بنایا سا حکومت تھوڑی ہے جناب اعلیٰ سلطنت تھوڑی ہے کیس میں جھوٹا کر رہا ہوں میں یہی سوچ رہا سا کہ اگر اے جناب اعلیٰ کوئی کیسر و کسرا دی جناب حکومت کوئی انج کر داؤ انہوں مامرائے عدالتی قتل کر دینا سی تیری جرت تو حاکم دوتے مقدمہ کیتا ہو لیکن سچے دین نہیں کر سکتے ہیں تساں کے جناب اعلیٰ عدالت سامنا کیتا ہو تساں کے جناب اعلیٰ میرے برابر دے اندر کٹہرے وچ کھڑے ہوئے ہو اے تواڈی صداقت تے تواڈا جناب اعلیٰ عدل دا عادلانہ نظام مینوں اتنا چنگا لگیا ہے میں بھی پڑھنا وا لا الہ الا اللہ ول کر کے پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ جناب اعلیٰ کلمہ پڑھ کے آپ کے قدمہ میں گریا تو جناب اعلیٰ مسلمان ہویا دسنا ہے اے او نظام ہے جنہیں اندر حاکم کے محکوم واسطے انصاف دا معیار ایک جیسا ایک کڑا قانون آیا یار کہ شہباز شریف دی ماں مرے تے 5 دن واسطے انہوں جیلے چکاڑ کے آکھنے نے پوڑی تے بیڑا ہے جناب انہوں جناب ضمانت ملنی چاہیے تے غریب دی ماں مرے پیو مرے تے پیرول تے جنازے تے نہیں آن دیں دے تے آن دین تے وضو نہیں کرن دیں دے تے جب وضو کرن دین جنازہ پڑھ لوے تو اتھوں پڑھ کے دوبارہ بٹھا لیندے نے کہ شہباز شریف دی ماں دی فاتح پڑھن والے آندے نے غریب دی ماں دی فاتح پڑھن لگوئی اسی چاہتے ہیں کہ نظام امید ہوئے جس نظام دے اندر ماڑے تے تگڑے واسطے قانون ایک جیسا وہ کدوں آنا ہے جدو حضور دا دین تخت دے اتے ہوئے سمجھ آئی تے 2 چیزاں ہوندیاں نے ایک انقلاب ہوتا ہے تے ایک انتخاب ہوتا ہے اسی انتخاب والے حال رستے تے آئے ہیں اسی آتے ہیں کہ چلو بابا جی کہنے سے یہ کہتے ہیں کہ مولوی قومی دھارے میں نہیں آتے چلو تسی کہتے سو اسی قومی دھارے جا گئے کہتے ہیں جی مولوی ڈانگ سوٹا لے کے آتے شریعت نافذ کرو ایتے کوئی طریقہ نہیں مولوی آمن ووٹ منگن جے اگر قوم انہوں کھڑی ہو جائے تو شریعت قوم چاندی ہوئے تو جناب نافذ کر دیو ہون جدو مولوی آ گئے نے پھر بھی انہوں مسئلہ پھر ٹی وی تے چلان واسطے تیار نہیں ساڑی خبر سنان واسطے کوئی تیار نہیں اخبار کوئی ساڑی جناب اعلیٰ خبر تے انہوں تیار نہیں لیکن بابا جی فرماتے سن دین تو آڑی خبران دا محتاج دین تو آڑے ٹی ویاں دا محتاج اے دین اپنی پاور نال کھڑا ہے تے اپنی پاور نال رہنا ہے اور انشاءاللہ وقت آنا ہے جدو محمد عربی دے اے فقیر جس ٹائم جان کے کوٹا کچہریاں دے اندر فیصلے ان جو بن گئے جو نبی دا دین کہتا تاجدار ختم نبوت میں حضور دے غلاموں میں سے ہی پیغام دینا جانا ہوا ساڑھا بابا فرما گیا ایک وقت آنا ہے میں نہیں ہونا میرا اعلان ہو جانا ہے مولانا ٹر گیا ہے دنیا تو کسے کہنا چنگا ہے کسے کہنا سی بندہ آپ نے فرمایا آج ساڑھے نل کھڑے ہو جاؤ کل ساڑھے ورکے بھی نہیں لبڑے ہیں میں کہنا چاہنا آج بابے دے پتر نل کھڑے ہو جاؤ کل بابے دے پتر ورگا بھی نہیں لبڑا آج تے سارے کہہ رہے ہیں بابا بڑا عاشق رسول سی بڑا چنگا سی کاش بابا ہور 5 سال رہنا پورے ملک دین آ جانا سی جو جانا سی جو جانا سی میں نے یاد آیا آج تے جیدے کلو پچھوئی کہہ رہا خدا دے واسطے ایک وار آ جا خدا دے واسطے ایک وار آ جا کہ تر چلے آ تیرا بیمار تر چلے آ تیرا بیمار آ جا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بس میرے پیارے ہو
تقریر نو مکائیت اقتدام والے پاس میں چلیے لیکن اس تو پہلے میں گل سنانا چاہنا ہوں اگر واقعی اسی حضور دے غلام تے میرے گلاں زیب نہیں دینیاں کہ کلمہ تے نبی دا چاند پڑھنے ہو لیکن نظام نون لیگ دا چاہنے ہو نظام بلے آلیاں دا نظام تیر آلیاں دا اے گلاں زیب نہیں دینیاں زیب ہی گل دے دیئے کلمہ بھی نبی دا پڑھنے ہو نظام بھی نبی دا چاہنے ہو کچھ بولو نظام بھی نبی کا تو پھر جدو اس کلمے والے نبی کا نظام آنا ہے پھر حاکم تے محکوم ایک جیسے پھر ان جو ہے افغانستان سے دیکھیا کہ نائب وزیر اعظم آیا جی افغانستان کے بڑے علماء دے وفد نال تقریر کرن واسطے تے پیراں وچ 80 روپے دی جُتی پا کے اے جویں چائنا دی چپل کینچی چپل اج بھی وہ تصویر موجود ہے یہ کس چیز دی علامت ہے اس چیز دی علامت ہے کہ اسلام قومی خزانے لٹن دا درس نہیں دیندا بلکہ خزانیاں دی خزانیاں نو امانت سمجھن دا درس دیندا کچھ بولو سبحان اللہ ساڑھے ملک کے بڑا روپیہ بڑا پیسہ ہے قرضے چکن دی لوڑ بھی نہیں پوے گی بشرطے کہ کوئی حکمران بندے دا پتر آئے اتھے اس چیز نو بھول جاندے نے کہ بروز حشر حرام کھانا لے پیٹوں دے وچوں جناب اللہ اور شب معراج علی تسی وہ پڑھو نا حدیث جے اندر ہے کہ بڑے بڑے جناب کمرے جنے پیٹ ہون گے تو دے وچوں جناب لوگ جنہاں نے مال شال کھاتے وہ نکلن گے میں اس چیز دے حیران ہونا کہ وہ بھی ہون گے تے پاکستان دے سیاستدان بھی ہون گے جنہاں دے پیٹاں جو پوریاں سڑکاں نکلدیاں نے پوریاں نالیاں نکلدیاں نے تے پورے جناب اعلی بلاک تے توڑے سیمنٹاں دے نکلنے نے انہاں نے جناب غریباں دیاں سڑکاں دے نام تے لٹ مار کیتی ہے پتہ تے اودوں لگنا ہے نا پترو کہ جدوں پائی دا حساب دینا پینا سمجھ آئیے یہ کوئی گل ہے تواڈے پیو دا مال ہے کہ جدوں چاہو لٹی پٹی جاؤ تے غریب دا بچہ مردا رہے کو پوچھنا لگا جدوں جی ہم بڑے پریشانی میں مشکل فیصلہ کرنے کی ضرورت پڑی ہے اس لیے ٹیکس بڑھایا جا رہا ہے اور دین ٹیکس نہیں لیندا دین زکوٰۃ لیندا ہے تے ٹیکس تو بچاندا ہے ٹیکس تے زکوٰۃ وچ فرق کی ہے کہ ٹیکس غریباں تو لیا جاتا ہے تے امیر کھاندے نے تے زکوٰۃ امیراں تو لئی جاتی ہے تے غریباں وچ وڈی جاندی ہے سمجھ آئی تے پھر اسلام 2.5 سال حکومت کرے حضرت عمر بن عبدالعزیز دے دور وچ تے 7 صوبیاں چوں زکوٰۃ واپس مڑ کے آ جائے جہاں دروازہ قریب نظر آئے کہ بندہ ماڑا ہوئے گا وہ پیسے لے کے جائے پائیں اے زکوٰۃ دے پیسے نے اندروں آ کے 1 منٹ رکی تو وہ بھی کوئی 2-4 درہم لے کے آئے یار ایک میرے طرفوں بھی زکوٰۃ کوئی مستحق لگ جائے تو دے دے اتھوں پھر کے جناب اعلیٰ مقامی شہر ہے شہر تو پھر صوبے دے جناب مرکز 7 صوبیاں چوں زکوٰۃ پھر کے واپس آوے تے بیت المال جمع ہوئے کوئی لین والا نہ رہے کچھ بولو 1 سال ماشاءاللہ اتنا جناب انہاں کہ جی زکوٰۃ بعد کوئی لین والا نہیں آپ نے فرمایا پھر انہوں نے جا کے قرضہ دیو جڑے مقروض نے انہوں نے قرضے لاؤ کچھ بولو قرضے لے گئے جی انہوں نے کہا جی پھر کی کریے انہوں نے کہا جی جڑے بے روزگار نے انہوں نے پیسے دیو کہ کاروبار کرن انہوں نے پیسے دیتے کاروبار ہو گیا انہوں نے کہا جی پیسے جو بھی پہنے فرمایا جڑے اقلیت رہتے ہیں نان مسلم رہتے ہیں انہوں نے قرض حسنہ دیو کہ اندر کاروبار کرن چلو تو آنے اس حسن اخلاق دی برکت نال شاید اللہ انہوں نے اسلام دی دولت عطا فرما پھر اس سے پیسیاں دے وچوں غریباں دی جڑے شادی نہیں سی کر سکتے حکومت شادیاں کرواوے یہ ساری چیزاں ادو ہوئیاں جدو حضور دا دین تخت دے اوپر سی عمر بن عبدالعزیز کے دور دے اندر آپ دے گھر ایک بڑا مشہور واقعہ ہے کہ آپ دے گھر ایک خاتون آئی بڑی دور تو سفر کر کے دروازہ جناب اعلیٰ لگی اندر پرانا پردہ لٹکیا ہوا ہے اندر آئی ہے ایک خاتون جناب اعلیٰ لکڑیاں چلا رہی ہے تے خاتون جناب اعلیٰ لکڑیاں بال رہی انہیں سلام کر کے پوچھا انہیں کہا تو کون انہیں کہا کہ میں فاطمہ ہوں انہیں کہا جناب اعلیٰ تیرا اتھے کی کم ہے انہیں کہا میں امیر المومنین دی جناب اعلیٰ گھر آ رہی ہوں انہیں کہا اچھا تے جناب امیر المومنین کی تھے
امیر المومنین نے کیا گھر دے نیڑے دے اندر گارا بنا کے چھت لمبن دا انتظام کر اور گوڈے گوڈے بندہ گارے بڑھیا ہوئے تے چھت چون والی ہوئے تے مائی صاحبہ پھوکے مار رہی ہوئے تے آگ جلان پریشانی ہوئے اکھاں چوں آنسو اور دھوئیں دی وجہ تو ظاہر ہے جڑی منگڑ آئی سی انہیں پریشان تو ہونے سے وہ ہوئی پریشان انہوں پوچھنے لگے تو دس کم کی انہیں کہ کم کی دسنے تو اپنے حالات بیٹھے میں تو آٹھی تو میں کی کم آ گیا نہیں تو کم دس انہیں کہ جی میرے گھر فاقہ ہے کوئی انتظام کوئی نہیں اچھا اتھو ہی جناب ایویں لبڑیاں جناب گارے نمتا تے عمر بن عبدالعزیز آئے پیغام لکھ کے دیتا فرمایا اتنی اشرفیاں جا کے خزانچی میں دکھا تے لے انہیں کھلو جدوں انہوں اعلان کا پتہ چلیا نا کہ انہاں جناب میرے گھر دا مہینے ڈیڑھ دا انتظام ہو گیا انہیں کہ میں نے سمجھ نہیں آئی کہ ہوئے مسلمانہ دا بادشاہ تے ایس حالت تے گارے تو آپ جناب بنا رہے ہیں تے آپ چھتا لپن دی گل کر رہے ہیں انہیں کہ بی بی تو آٹے گھران دے چلے جلان واسطے تے اس حالت چاہے جی 80 محلہ میں چرہنے ہیں تو آٹے گھران دے نظام کینے چلانے یہی گل ہے جدوں پاکستان دے تخت دوتے کوئی حضور دا غلام بیٹھ گیا جڑا خود بھی انج رہندا ہوئے جی میں تو آٹے پیڑ دا قریب تے ماڑا رہ سکتا ہے خدا دی قسم ملک دے حالات دیتا ہے بے شک ہو جائے پاکستان میں خودکشیاں نہ ہو منے خودکشیاں کراندہ کون ہے پاکستان دا میڈیا پاکستان دے ٹی وی پاکستان دے جناب اعلی اخبار اور پاکستان دے حکمران کہ جڑے بڑے بڑے جناب کوٹھیاں دے اشتہار دکھان گے اعلیٰ کپڑے دکھان گے مہنگے مہنگے کھانے دکھان گے اور جس غریب دے پتر نو سکی روٹی میسر نہیں جدوں تسی مہنگے تکے کڑھائیاں دیاں فوٹوਆਂ تے جناب ویڈیو دکھاؤ گے مینوں تسی دسو خودکشیاں دی مقدار ودے گی کہ گھٹے گی جدوں تسی مہنگے جناب اعلیٰ قسم دے کپڑے دکھاؤ گے جس غریب دی دھی کول عید تے بھی نویں کپڑے خریدن دے پیسے نہیں ہیں مینوں تسی دسو عزتاں ویچن دے ریشو ودے گی کہ گھٹے گی یہ ساریاں برائیاں بدماشیاں اس وقت ود رہی ہیں جس وقت تسی لوگوں کو خواب دکھا رہے ہو بڑے بڑے کہ زندگی تے انہاں لوگاں دی باڑے دی کیڑی زندگی ہے باڑے دی کیڑی زندگی ہے تسی او دنیا دے اندر لوگوں کو ذلیل کر کے دکھا رہے ہو کاش تسی اس چیز کو دکھانا شروع کرو کہ بندے دا گھر تے کچا ہے پر بندہ بڑا ہی مانتا ہے پیران دے اندر جتی تے پرانی ہے لیکن رشوت نہیں لیتا ہے ایس ایچ او سائیکل تے آندا ہے لیکن رشوت نہیں لیتا ہے تفتیشی کچے گھرے چ رہتا ہے لیکن اپنی تفتیش جناب پیسے لے کے بدلنا کوئی نہیں ہے تسی دکھاؤ تاکہ معاشرے دے اندر ایمانداری دی ریشو ہو جائے مجھے بولو جو جہان دا جناب جھوٹ ہے وہ جناب ساڑھے ٹی وی آئیں ڈرامے آئیں فلم آئیں دکھایا جا رہے ہیں بھائی بھائی نو لٹ رہا ہے دوست نو لٹ رہا ہے پیو پتر پیو نو جناب آپس دے اندر محاضر آئیاں نے اے پچھلے سال دی غالباً گل ہے میں جیلے صاحب اخبار میں پڑھیا غالباً حافظ آباد دا واقعہ کہ جائیداد دی خاطر کے پیو جائیداد بندا نہیں سی پتر نے اپنے پیو نو مار دیا میں نے تسی دسو اے انسانیت ہے جدے معاشرے تے تسی توقع رکھ دیو کہ ماحول بدلنے ماحول ادو بدلنے میں جدو حضور کا دین آنا ہے کہ میرے نبی نے فرمایا ایک صحابی نے شکایت لائی یا رسول اللہ میرا ابا میرے پیسے بہت سارے خرچ کر دیتا ہے تے بہت سارا میرا مال خرچ کر جاتا ہے سرکار دو عالم نے انہیں پیو نو بلایا جب انہیں پیو نو پتہ چلے نا کہ پتر نے شکایت لائی ہے تے انہیں نا بڑا دکھ لگا ہونا ظاہر ہے اے میں نوجوانوں تو انہوں گل کر رہے ہیں کہ جدو تسی خود بڑھے ہو گے تے تواڈی اولاد جوان ہوئے گی پھر تو انہوں احساس ہوئے گا کہ اولاد دی گل بڑی چک دی سارا جگ گل کرے نا تکلیف نہیں ہوتی لیکن اپنے گل کرن بڑی تکلیف ہوتی جناب اعلیٰ سیابی گھروں ٹرے آؤ تے دل دے اندر جناب اعلیٰ شیر پڑے انہیں بنائے انہیں ایک نظم بنائی اپنے پتر دے دکھ دے بارے انہیں کیا ہائے پتراؤ تو چکی نہیں کی تھی میری شکایت حضور اگے لائی اور پترا تو تے انج بھی نہیں ہویا جی میں ایک کنڈے والا درخت ہوندا ہے کم از کم وہ پھل نہیں دیندا چھاں تے دیندا تو تے انج بھی نہیں رہیا جی میں جناب اعلیٰ ایک درخت ہوندا ہے یہ چھاں بن جاندا ہے جے چھاں جناب اعلیٰ انہوں کٹ دیتا جائے تے وہ دی لکڑی جناب اعلیٰ بڑھاپے دے اندر ہاتھ پکڑ کے ٹرن دے کھما دیا وہ پترا تو تے انج دا بھی نہیں رہیا تو میری شکایت لائی ہے حضور دے گیا میرے تے تیرے کریم نبی کو جس ویلے پہنچے صحابی ادھر جبریل آ گیا آیا آ کے کہتا یا رسول اللہ
انہوں آکھو جڑے شیر اپنے پتر دے دکھ کھچے نے بنائے ہوئے سونے آؤ شیر تو ہمیں سناوے یہ تو میرے نبی نے فرمایا دس تو اپنے بیٹے دے شکوے دے بارے جو سوچنا آیا ہے میں نے سناؤ اور میں لگ پہ آؤ کہنے حضور میں نے پہلے بھی یقین سی تسی اللہ دے نبی ہو میرے یقین چھوڑ اضافہ ہو گیا ہے کیونکہ انہوں نے میں جان دا سا یا دلان دے بیت جانا رہا میرا رب جان دا ہے پھر ہمیں پتر دا دکھ بیان کیتا کہ میرے نبی نے فرمایا آؤ تو جوان تیرا پیو تیرے کل پیسے لے کے کتے خرچ کردہ ہے انہیں کیا جی یہ میریاں بہنہ تے خرچ کردہ ہے میریاں پھوٹیاں یعنی وہ اپنیاں بہنہ تے بھی خرچ کردہ ہے حضور جلالے چاہ گئے فرما دوبارہ پیو دی شکایت لے کے نہ آیا انتا و مالک الابی کا تو بھی تے تیرا مال بھی تیرے پیو دایا یہ میں چاہے خرچ کرے تو روک نہیں سکتا یہ پیو دیاں عزتاں ماں دیاں عزتاں بناون والا میرا نبی جی بولو جدو دین نبی دا آنا ہے پھر پیو مارے نہیں جانے جدو دین نبی دا تخت آنا ہے پھر ماما کٹیاں نہیں جانیاں جدو دین نبی دا آنا ہے پھر جناب اعلیٰ رشتیاں دے حق نہیں مارے گئے کدوں ہونا ہے جدو حضور دا دین تھانے وچ بھی نافذ ہوئے تے مسجد وچ بھی نافذ ہوئے بازار وچ بھی نافذ ہوئے تے ماحول تے معاشرے دے اندر بھی نافذ ہوئے ایک کیڑی گل ہوئی یار کہ باقی کلمہ پڑھن ویلے تسی سارے مسلمان تے نظام دیواری جس ٹائم آئے تو اس ٹائم آ کے نہیں جناب اور حضرت صاحب چھڑیا کرو پھر آخر برادری اچ بھی رہنا ہوتا ہے خدا دی قسم ہے قبر اچ برادری کم نہیں آنے میرے نبی نے کم آنے بس جناب اعلیٰ ہی پیغام دست رستار سے میرے مصطفیٰ کریم نے معاشرے بھی صدے کیتے ماں پیو دیاں عزتاں بنائیاں پیو دے بارے فرمایا پیو تو آٹا جنت دے دروازے ہوئی چو درمیانہ دروازہ ماں دے بارے فرمایا الجنت و تحتاق دامل امہات پیو دے بارے فرمایا رضا رب بے رضا الوالد رب دی رضا پیو دی رضا دے اندر ماں پیو دے بارے فرمایا نظر الہ وجہ الوالدین عبادت ماں پیو دا چہرہ تکڑا عبادت رسمیہ محمد ورش ترجمہ کر گئے کیا خوب فرمایا باپ مرے سر ننگا ہو ویر مرے کن خالی تے ماما باج محمد بخشا اج کون کرے رکھوالی بس مسلمانوں اپنے پیسے دیمان کر کے دین کو کنڈ نہ کریو ایک وقت تو بھی جانا تے میں بھی جانا آیا ہر شے ختم ہونے والی ہے وارشہ فرما دے کئی بے اقلا بازی جت جانا کئی اقل والا بازی ہار دا وارث نہ کر بان دوار سدا رب بے وارث کر بار دائی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ لو میرے پیارے ہو توڑے تو ایسے امید نہ لسی جا رہے ہیں کہ باہیں زمیندار ہوئے باہیں دہاڑی دار ہوئے جو بھی لبیک نال کھڑا ہوئے گا توڑی پرچی ہونے واسطے ہوئے گی انشاءاللہ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک بعض جناب اعلیٰ ایسے جناب اعلیٰ پیغام نال تسی حضور دے دین نال کھڑے ہونا ہے جیسا مرضی وقت آ جائے تسی دین نو کنڈ نہیں کرنا باویں پرچے ہون تھانے ہون باویں وڈیرے دی جناب اعلیٰ مزاحمت ہوئے ہمارے شاہ فرماتے ذکر یار کے نام دا
ملے تانا کوئی عام نہیں ہو نارایا جو فیض آباد دے شہیدان ہے جو باہمان دے انگر حضور دے ناموز دے پہلے دار زین علی شہید رہے جدو گولی لگی تے شہید ہوئے لگا اس میں بھی نارا رایا تاجدار ختم نبوت یہ نعرہ ہے جنہوں تے چوتھی چوتھی لبیک دے جناب اعلی شہداء نے اپنی جاناں دتیاں پر نعرے دی گونج مٹھی نہیں عمر دیتی تاجدار ختم نبوت اور تے شادیاں خوشیاں کیا جنازیاں دا نعرہ شروع ہو گیا کہ تاجدار ختم نبوت زندہ میرے پیارے ہو یہ تو بڑا سستا سودا ہے اسے کیا سی بابا جی تسی ووٹاں وچ کیڑے چکراں وچ آئے ہو آپ نے فرمایا کہ تسی حضور اگے شرمندہ نہ ہو کہ تسی قیامت نوں اے نہ آکھ سکو یا رسول اللہ ہے ہی سارے بدماش کھلوتے سن ہے ہی سارے رساگیر سن کوئی تہاڈا غلام ہوندا تے اودے نال کھلوندے آپ نے فرمایا سانو کوئی شوق نہیں سی کہ اسی بھی جناب جیلاں دے تھانے کچہریاں جاندے صرف اس واسطے آئے ہاں تاکہ خود بھی ذلت تو بچیے جڑی آخرت وچ ہو سکدی ہے تے تانوں بھی بچائیے اس ذلت تو اوتھے کم از کم سرکار دے سامنے اتنی عزت ضرور ہوئے کہ حضور ویکھدے ہیں فرمان ہے میرا غلام ہے انہیں میری خاطر بڑے دکھ دیکھے ختم نبوت زندہ باد زندہ باد ختم نبوت زندہ باد زندہ باد ختم نبوت زندہ باد زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک ختم نبوت زندہ باد زندہ باد اور تاڑیاں فرمائشاں ڈھیر ساریاں نے میں اپنی فرمائش کا ایک شعر سنا رہا ہوں آج بابا جی علیہ رحمانی سانو دسے ویل چیئر تے بیٹھ اسی تو چنگے بلے ٹو دے پھر ویل چیئر تے بیٹھ کے بابا جی نے فرمایا بیماریاں اپنی جگہ تے آپ کہنے ہوتے سن ذوف مانا مگر یہ ظالم دل ان کے رستے میں تو تھکا نہ کرے آپ نے فرمایا جب میں نے اتنے علی منزل تو لیا کے تھلے گھسیڑ دے سیڑھیاں تو لے آئے نا استاد جی نے فرمایا میں پولیس والے نے کیا پتر تو جی دے واسطے میں نے گھسیڑ رہے ہیں نا تیرا افسر تینوں نہیں رکھیا تینوں دیکھ نہیں رہا لیکن جس سونے نبی واسطے میں گھسیٹیا جا رہے ہوں میں نے مدینے میں ضرور بس انہاں سانو ایکو گل دسی ہے بھاویں صحت مند ہو بھاویں بیمار ہو حضور دی عزت دا پہرا دینا ہے حضور دے دین نوں تخت تے لیانا ہے اسی یہ کیا بابا جی کچھ اپنی صحت کا خیال رکھو اساں تے شعر پڑھتے رہ گئے بابا عمل کر کے دنیا تو رخصت ہو گیا کہ ٹونے تے دایاں میرے یار دے آقا دے بیماراں نوں بیمار دے کم کرنا ہے حضور دے دین دا ہوئے بخار ہوئے بیماری ہوئے ایک کہنا کہ ٹونے تے دایاں میرے یار دے آقا دے بیماراں نوں بیمار دے اور سونے رب کے تاجداریاں سونے رب کے بسا پڑے بوہے دا چوکیدار دے آقا بیمارانوں بیمار دے
فرمائے، محفل چھکان والے، محفل سجان والے، انتظام کرن والے اللہ سارے نو دوواں جہاناں دی عزت نصیب فرمائے۔ میرے سمیت اللہ سب نو حضور دے وفاداراں میں شامل رکھے، میرے سمیت اساں سارے نو پوری تحریک لبیک یا رسول اللہ نو، حضور دے ہر غلام نو مشرق تو مغرب تک جتنے بھی ہیں اللہ زمینی آسمانی مصیبتوں تو محفوظ فرمائے، دنیا اور آخرت دیاں عافیتاں تے عزتاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ دنیا قبر و حشر دے اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے وفات شیعرہ دے اندر ساڑا شمار فرمائے۔ آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ مصطفیٰ